سوڑا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے اوہدے نال دو شیر سنا گن سے میں کو صرف دو شیر آن دیے سے دو شیر انشاءاللہ سرائکی میں اس کے بعد پنجابی میں کچھ اشعار اور شان صحابہ سوڑا آمنہ دا لال بڑا صاحب کمال سوڑا آمنہ دا آپ کہیں گے یوں میں کہوں سوڑا آمنہ دا یوں کہیں گے میں کہوں بڑا صاحب آپ کہیں گے کمال اٹھا کے سوڑا آمنہ دا بڑا صاحب کمال سوڑا آمنہ دا لال بڑا صاحب کمال سوڑا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے اوہدے نال سوڑا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے اوہدے نال اوہدا حسین و جمال بے مثل بے مثال کون ملے اوہدے نال سوڑا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے اوہدے نال اوہدا حسین و جمال بے مثل بے مثال کون ملے اوہدے نال استا جمال وانگو کہہ دے سبحان اللہ استا جمال وانگو استا جمال وانگو کس دا جمال نہیں استا جمال وانگو کس دا جمال نہیں ہائے اس دی مثال دی کوئی ملے دی مثال نہیں اس دی مثال دی کوئی ملے دی مثال نہیں اوہدا انگلی جو اٹھے ہوئے چنے ٹوٹے ٹوٹے کون ملے اوہدے نال اوہدا انگلی جو اٹھے ہوئے چنے ٹوٹے ٹوٹے کون ملے اوہدے نال سوڑا آمنہ دا کہنا ہے ہاتھ رہے لال سوڑا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے اوہدے نال